قاری صاحب کدی کدی وجد اندر آکے بڑے پیار نل پڑھیا کر دے سن اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے اچھی عظمت ہے امی عائشہ دی یا لکا یا محمد پیغام آیا یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ نو رب دا سلام آیا تطہیر دی چادر جگمگ جگمگ تطہیر دی چادر جگمگ جگمگ پوری دنیا پہ روشن زیاد سے اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے او صدیقہ مطہرہ منورہ دسے تے حبیبہ حبیب خدا دسے اچھی عظمت ہے امی عائشہ دی وجدہ پاک دوپٹہ بدر اندر جھنڈا لہرایا رب دے پیغمبر جھنڈا لہرایا رب دے پیغمبر کیا عظمت ہے اس دوپٹے دی جدی چھان تھلے شیر خدا دسے اچھی عظمت ہے امی عائشہ دی